یہ آ گیا 1947 والا وہ گھر جو آج ہم آپ کو اندر سے دکھانے کی کوشش کریں گے، اور آپ دیکھ کر حیران رہ جائیں گے کہ اتنا خوبصورت اس دور کا گھر آج بھی اپنی اصلی حالت میں موجود ہے، لیکن اندر سے کیسا ہے، یہ پہلے آپ باہر سے دیکھ لیجیے گا۔ یہاں تک اس کی حدود ہے، ٹھیک ہے نا؟ اور یہ اس کے اوپر روشن دان، یہ کھڑکی کے جو ہے نا وہ چیزیں ٹوٹ چکی ہیں، اور یہ اس کا فرنٹ، یہ جناب کھڑکیاں، لیکن یہ دروازہ پہلے دیکھتے ہیں۔ ہائے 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 ہائے، 1947 نوں ایہہ دروازے بند کر کے جدوں لوکی ایتھوں گئے ہون گے، تے تسی اندازہ کرو کہ دلاں تے کی بیتدی ہوئے گی۔ اچھا، یہ آ گیا جناب اس کا دروازہ، اور سٹارٹ کرتے ہیں۔ ایہہ جے کنڈیاں، ہائے ہائے ہائے، ایہہ اوہ کنڈیاں نیں جیہڑیاں لوکی کجھ تے جندرے مار گئے سن تے کجھ کھلیاں ہی چھڈ گئے۔ ایہہ زنگ لگ گیا ایہناں نوں، ہے جی۔ کتھے گئے لوک دوستو؟ ایتھے کنڈی لائی ہونی اوہناں نے تے آکھیا ہونا اے کہ اسی فیر آ جانا اے، ہم واپس آ جائیں گے۔ ہن ایہہ ایہناں نوں ہتھ کڑیاں لگیاں نیں جس طرح، ہے جی۔ ایہہ تے بعد دا تالا اے، 1947 والا نہیں، لیکن ایہہ کنڈیاں جیہڑیاں اتے نیں، اوہ جیہڑی ٹٹ چکی اے، ایہہ اوہ 47 ویلے دی اے۔ تے ایہہ آ گیا جناب اس گھر the front, اور ایہہ کھڑکی اندر ویہنے آں۔ اوئے ہوئے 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 ہوئے، ایہہ تے جناب الماریاں جنہاں چ چیزاں رکھیاں جاندیاں ہونگیاں اس دور دے وچ، ایہہ جے جالے لگے تے ٹٹ گئیاں نیں، تے اندر چھتاں ٹٹ ٹٹ کے نا تے پورا ملبے دا ڈھیر پیا اے، مٹی، اٹاں تے اتے جناب چھتاں غائب۔ پتہ نہیں کدوں کو دا ایہہ گھر بند پیا اے۔ جیہڑی فیملی نوں الاٹ ہویا ہوئے گا، لگدا اے کہ اوہ وی تھوڑا عرصہ ہی ایہدے چ رہی اے، اور کیونکہ ایہدی حالت دس رہی اے کہ عرصہ دراز توں ایہدیاں چھتاں وی دیکھو تسی، ہن بالے، لکڑی دیاں چھتاں، اوہ بالکل خستہ حالی دا شکار نیں۔ تے ایہہ جے پئیاں الماریاں، ملبے دے وچ دبے ہوئے دروازے، تے ایہہ ایہدی کھڑکی۔ ہن دوسری سائیڈ توں ویکھن دی کوشش کرنے آں۔ ساتھ ساتھ چینل ضرور سبسکرائب کر دیو، نال نال ویڈیو دیکھو۔ ایہہ آ گیا جناب ایہدا دوسرا جیہڑا نا حصہ، اوہی حصہ لیکن دوسری سائیڈ توں۔ ایہہ جتھوں چھت نظر آ رہی اے واضح۔ تے ایہدے اندر جانا بالکل فضول سی، کیونکہ کسے وقت وی کجھ ایہہ نا چھتاں ڈگن والیاں نیں، اور ویسے وی ہتھ کڑیاں لا کے دروازے نوں بند کیتا اے۔ ایہدے سریے وی ہن ڈنگے ہو گئے نیں جناب آریاں دے۔ تے ایہہ آ گیا ایہدا دوسرا کمرہ۔ اوہ ایہہ تے وی ملبے دے نال بھریا اے۔ ایہہ دیکھو تسی، چھت تک ملبہ گیا اے، اینا کو اندر جناب اٹاں، روڑے، پتھر پئے نیں۔ دونوں طرف، یعنی کہ پاکستان اور انڈیا، لوگوں نے جب اپنے گھر چھوڑے ہوں گے، اپنی زمینیں چھوڑی ہوں گی، اپنی دکانیں چھوڑی ہوں گی اور کنڈیاں لگا کے اپنے اپنے گھر اور کسی ایسی منزل کی طرف نکل پڑے ہوں گے جس کا کوئی ٹھکانہ ہی نہیں تھا، تو کیا بیتی ہوگی؟ بڑا دکھ ہوتا ہے ایسی نشانیاں دیکھ کے کہ آج یہ جو برباد گھر آپ کو نظر آ رہے ہیں، یہ ایسے تھوڑی تھے۔ یہ تو جناب عالی شان بنگلے تھے اس دور کے، جب زیادہ تر لوگوں کے گھر کچے ہوتے تھے۔ تے ایس طرح دے گھر جیہدے ہوندے سن، اوہ تے بڑا لینڈ لارڈ ہوندا سی۔ اور مینوں دسیا اک بندے نے، کہندے نیں ایہہ ہندوآں دا گھر ہوندا سی، اک ہندو فیملی the, جیہڑا کہ ہن برباد ہو چکیا اے۔ دوستو، ویڈیو کیسی لگی، کمنٹ ضرور کریا کرو۔ کمنٹ میں پڑھنا ہوناں۔ تسی وی اپنے بزرگاں دے گھر بوہا دیکھنا چاہندے ہو تے کمنٹ تے دسیا کرو، تے میں کوشش کراں گا کہ تہاڈی وی جیہڑی خواہشات نوں پورا کیتا جائے۔ رب راکھا۔